حضرت علامہ غلام نصیر الدین نصیر چشتی دامت برکاتہ العالیہ، انتہائی مختصر اور اتنا مختصر خطاب، سبحان اللہ، اللہ رب العزت حضرت دے مقام اچ علم و مرتبے اچ مزید رفعتاں بلندیاں تے برکتاں عطا فرمائے۔ آج محمد یار صابر صاحب دی بڑی اچھی اور خوبصورت طبیعت ہے، چہرہ مسکراندہ پہ ہے، تے اج دے مہمان خاص اور صاحب صدر الحاج جناب عزت آباد غلام نبی رحمانی آپ تشریف فرمانے، تے میں چاہنا کہ جڑا غلام نبی ہوندا ہے وہی محفل دی زینت بنتا ہے، تے نسبت بڑی خوبصورت ہے، غلام نبی رحمانی، ہر رحمانی غلام نبی ہے، ہر رحمانی غلام نبی ہے، اور ہر غلام نبی نسبت رحمانی نال والا مال ہے۔ حضرت جلوہ فرمان ہے، تے میں جانا کہ ایسا لمحہ آ جاوے محفل چ آپ اس ذوق آمن کہ کسے غلام واسطے آئندہ سال کوئی عمرے دا ٹکٹ دا انتظام ہو جاوے تو چنگی گل ہے، سید دا بو ہے تو سید دے بو ہے تو تے خیر خیر مدینے پاک منڈیندا ہے ہر ویلے، لینا ہے خیر مدینے چوں کنا کنا خیر لینا ہے، واہ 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 واہ۔ ویڈیو والے آپ دوستا انہاں نوں ایک واری پھر میں تکلیف پیا دینا بھی جنہ خیر مدینے لینا ہے ذرا کیپچر کرو تے اس لمحے نوں محفوظ کرو، خیر مدینے پاک منڈیندا ہے ہر ویلے، کون کون خیر لینا چاہندا ہے، صدقے یا رسول اللہ، صدقے یا رسول اللہ، خیر مدینے پاک منڈیندا ہے ہر ویلے، منگن نالوں پہلے ڈھیندا ہے ہر ویلے، خیر مدینے پاک منڈیندا ہے ہر ویلے، منگن نالوں پہلے ڈھیندا ہے ہر ویلے، تربت وچ وی سندا ہے حال غریباں دا، جد وی ستو توڑ سنیندا ہے ہر ویلے، جد وی ستو توڑ سنیندا ہے ہر ویلے، پردا پوش غریب نواز نبی سرور پاک محمد نام چنیندا ہے ہر ویلے، مٹی کھاتا قبراں وچ مرتدا نو ساڈا نبی تے جگدا جیندا ہے ہر ویلے، مٹی کھاتا قبراں وچ مرتدا نو ساڈا نبی تے جگدا جیندا ہے ہر ویلے، چھڈ دتے نے خضر قصیدے غیراں دے ہن سرکار دا ذکر کریندا ہے ہر ویلے، چھڑ دیتے نے خضر قصیدے غیراں دے ہن سرکار دا ذکر کریندا ہے ہر ویلے، لج پرور لج پال نبی دی بندا کون مثال نبی دی، ونڈے حال غریباں دا جو وسے ہر دم آل نبی دی، وچ قرآن تے لکھی پئی ہے صورت سیرت چال نبی دی، کالے رنگ دا کمبل اوڑے چٹے رنگ دی شال نبی دی، قبر حشر تے پجدی نہیں جو من چ بتی بال نبی دی، قبر حشر تے پجدی نہیں جو من چ بتی بال نبی دی، سو رب دی ہے لوڑ خضر ہر ویلے ہر حال نبی دی۔ میری حاضری تو دوران ملک دے خوبصورت نوجوان اور پیارے سناخن محمد فرحان علی قادری تشریف لیا ہے، میں خوش آمدید کہنا، اللہ تبارک و تعالی آپ کی ڈیوٹی اور نوکری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے، ایک اعلان میں مزید کراں گا اور انشاءاللہ اس کے بعد اپنی لسٹ دے پہلے سناخن انہاں نوں دعوت سخن دین دی سعادت حاصل کراں گا، میں سید زادے نوں دعوت سخن دینا چاہنا، بسم اللہ، جناب سید ڈاکٹر مخدوم، جناب صاحبزادہ سید زیشان شاہ صاحب ہاشمی آستانہ مقدسہ مٹ شریف، حضرت جلوہ فرمانے میں آپ نو قلب سمیم نل دل دی عمیق گہرائیاں نل خوش آمدید کہنا، اور سادات وسط ایک جملہ میں لازم پیش کرنا چاہنا تاکہ سب دی حاضری ہو جاوے، فردوس پرین دی ملکہ دا کل عالم تے احسان ہے، تسیں زید بھائی دے بھائی ہو تے بس یار دی گل چھڑ جائے گی تے پھر محفل دی کیفیت ہور ہو جانا ہے، پر چھڑنی ہے وچ گل انشاءاللہ، اللہ اکبر، فردوس
سپرین دی ملکہ دا کل عالم تے احسان ہے وین دھڑ تو چڑھ کے نیزے تے جندہ پتر پڑے قرآن ہے پتہ نہیں آپ حاضر بیٹھے ہو کہ نہیں فردوس برین دی ملکہ دا کل عالم تے احسان ہے وین دھڑ تو چڑھ کے نیزے تے جندہ پتر پڑے قرآن ہے تنقید بطول تے نہیں کرتا کوئی غیرت مند انسان ہے لکھ روز قصیدے زہرہ دے یو خضر تیری پہچان لکھ روز قصیدے زہرہ دے یو خضر تیری پہچان ہے سب زیادہ سید پور علی شاہ صاحب قازمی آپان اور اپنی حسین نوکری تو نواز دے ہوئے تاجدار انبیاء دے حضور نظرانہ نعت پیش کرن جناب صاحبزادہ سید بو علی شاہ صاحب قازمی خانے وال تو آئے ہیں تو بڑیاں محبتہ نہ لائے ہیں آپ نو گزارش کی تھی جا رہی ہے کہ آپان اور اپنی حسین حاضری تو نوازن نعرہ تکبیر ٹھنڈ پہ گئی ہے نعرہ رسالت نعرہ جذبے دی علامت ہے لگاتا تھا وہ جب نعرہ اللہ اکبر شاہ صاحب اجازت دین تے میں پھر پڑھ دیں فردوس برین کی ملکہ دا تاجدار مٹ شریف نو میں اپیل کر سام خصوصی توجہ کرنگے فردوس برین کی ملکہ دا کل عالم تے احسان ہے وین دھڑ تو چڑھ کے نیزے تے جندہ پوتر پڑے قرآن ہے کیا تو اڈے لب تے سبحان ہے وین دھڑ تو چڑھ کے نیزے تے جندہ پوتر پڑے قرآن ہے تنقید بطول تے نہیں کرتا کوئی حیرت مند انسان ہے ایک روز قصیدے زہرہ دے یا خضر تیری پہچان ہے پنج تن پاک دا صدقہ مل دے منگڑ نالو بہتا ملدا ہے پنج تن پاک دا صدقہ ملدا ہے جے وین منگیا ڈھیر ڈھی جاوے تے ایڈی گڈی اوتھے چوک ڈکن دی کیڑی لوڑ ہے کرایا پورا کرو تے تاں ہونا ہے پنج تن پاک دا صدقہ ملدا ہے منگڑ نالو بہتا ملدا ہے خضر بطول دے مانیاں تائیں قبر دے وچ وی حصہ ملدا ہے حضرت صاحبزادہ سید بو علی شاہ صاحب قازمی جو ترتیب ٹائم دیئے ہوتے صابر صاحب احباب نو آگاہ کر رہے ہیں لہذا میں مخل نہیں ہوں مانگا وہ چلان گئے تھے جی میں انشاءاللہ اپنی حاضری تو نوازن درد پاک پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ اے بندہ جڑا خوشبو دا چھڑکاؤ کر رہا ہے پتہ نہیں مجمع انہاں نال کی برتاؤ کر رہا ہے جتھوں لگن ذرا خوش ہو کے لگن جناب شاہ صاحب